اللہ پاک نے سورہ نساء دی آیت نمبر 114 میں ارشاد فرمایا ہے لوگو قرآن دا اسلوب ہے مخاطب کرن دا ترے طرح دا زیادہ تک جو مینوں معلوم ہے علماء بیٹھے کہ قرآن دا عمومی جڑا انداز ہے نا وہ یا ایھا الناس دے نال ہے اے لوگو سارے لوگوں مخاطب کیتا ہوا ہے بات قرآن پاک کے اندر یعنی اس تمام انسانیت آوے دی اس انسان دے اندر انسان اپنے بھی ہیں تے پرائے بھی ہیں یعنی مسلمان اور غیر مسلم دونوں شامل ہیں قرآن دے یا ایھا الناس ان الفاظ میں قرآن مخاطب کرتا ہے اور دوسری صورت یہ ہے قرآن ان میں مخاطب کرتا ہے یا ایھا الذین آمنوا ہن ذرا مخصوص ہو گئے ہن پرائے نکل گئے صرف اپنے بچ گئے ہن دوجے ختم ہو گئے صرف وہ جنہاں دے دل وچ ایمان ہے جنہاں دے دل وچ اللہ اور رسول دی محبت ایمان ہے قرآن انہاں نوں مخاطب فرماتا ہے یا ایھا الذین آمنوا ایک طریقہ بھی ہے قرآن مخاطب کرنے قل جس صرف اور صرف اللہ پاک نے اپنے محبوب کو مخاطب فرمایا اے محبوب تساں فرما دیو یعنی قل بفضل اللہ و برحمتہ اتنا اہمیت والا کام ہے کہ اللہ نے زبان مصطفیٰ تو جاری کرایا یہ ساری نزدیک آسان لوگ آتے ہیں کہ تسا انہی آیاتن اپنے مقصد دیتا استعمال کریں دو تسا انہی آیاتن اپنے معنی دے اندر ڈھال دیو تسا انہی آیات دے غلط ترجمے کریں دیو میں آکے جی سنو قرآن دے اندر سورہ یونس سے غلط ہے سورہ یونس دے اندر اللہ فرمانے قل اے محبوب تسا فرما دیو یا اللہ کیا حکم فرمانا ہے فرمایا بفضل اللہ و برحمتی فضل ربی اور رحمت ربی دے ملنے اپنے مقتدیاں تے اپنے امتن نسا دیو اللہ دی بارگاہ خوشی منایا فضل ربی اور رحمت ربی ہو رحمت ربی کیڑی شے تے فضل ربی کی شے کائنات بھی تساں صاحب عقل لوگ بیٹھے ہو کیا صرف گدی ملو جنا اللہ دا فضل ہے یا کیا کار ملو جنا اللہ دا فضل ہے گھر ملو جنا اللہ دا فضل ہے ہاں یہ فضل ہیں یہ احسانات ہیں لیکن یہ چھوٹے احسانات ہیں یہ معمولی احسانات ہیں بے اولاد بندے کو اولاد اللہ نہیں دیندا ہے یہ احسان ہے یہ فضل ہے لیکن چھوٹا فضل ہے سب فضلاں دا سردار تے سب فضلاں تو پیک تے سب تو بڑا فضل کیڑا ہے وہ جناب محمد مصطفیٰ دی ذات اللہ نے دنیا وچ پیدا فرما کے مبعوث فرما کے ساری انسانیت تے اللہ نے فضل فرمایا ایک انسان نہیں بلکہ کائنات کے اندر تے جتنے جاندار ہیں یہ ہن میں معجزات بیان کرا تے جناب ہرنی والا واقعہ ہو گیا اونٹ والا واقعہ ہو گیا جڑا آدھی سچ موجود ہے اچھا چڑی دے بچے والا واقعہ ہو گیا یہ تو وہ چیزاں جڑے پرند درند اور چرند دے اندر جڑی چیزاں رکھدے ہیں اچھا اگر تساں تھوڑا جہا ہور لگے ونجو جمادات جنہاں چ سائی کوئی نہیں جڑے زی روح ہی کوئی نہیں جنہاں چ روح کوئی یعنی روح ہوے تو بات انسان دی ممتا اپنے بچہ واسطے تے جاگ دی نا کم از کم اس لیے اگر بلی دے بچہ نو یا چڑیا دے بچہ نو تکلیف پہنچے سو تو انہاں دیاں جڑے والدین ہوندے انہاں دے ماں باپ ہوندے انہاں نوں تکلیف آندی ہے کیونکہ انہاں چ روح ہوندی ہے تے یار کچھ چیزاں ایسی ہیں جنہاں چ روح ہی کوئی نہیں لیکن بات بھی انہاں اپنے نبی نال محبت فرمائی اسی لیے وہ پہاڑ تے حضور تشریف گن گئے باقی تساں یاد ہے تانوں علماء کو سن دے رہا دیو لیکن اتھنٹک متوکل ہے سیاست دی حدیث ہے حضور اود پہاڑ تے چڑھے تے اود پہاڑ ہلن لگ گیا ہن کئیاں بندہ ایتھے جناب اپنے شاگرداں نوں پڑھایا کہ اود پہاڑ تے جنہیں حضور چڑھے تے زلزلہ آ گیا حضور چڑھن تے پہاڑاں تے زلزلہ آوے جنہاں دی وجہ تو زلزلے رکے پے انہاں دے آون تے زلزلے آندے بلا ہاں جی عاشقاں نے انہاں ترجمہ اپنے شاگرداں نوں کیوں پڑھایا سانو ہی نہ استاداں نے یہ ترجمہ پڑھایا کہ جداں حضور اپنے سنگیاں نال اود پہاڑ تے چڑھے نا تے اود پہاڑ خوشی نال جھومن لگ پیا رقص کرن لگ پیا جھومن لگ پیا خوشی نال واہ پہاڑ واہ پتھر تیری قسمت اج تیرے تلے تیری اوتے تیرے سینے دے اوتے امام الانبیاء دا قدم مبارک نالین اس وقت عرش سکاندے او نالین مبارک تیرے سینے تے پتھر جھومن لگ پیا نال حضور دے سنگی بھی موجود جناب عمر فاروق بھی موجود جناب حضرت ابوبکر صدیق بھی موجود آپ دے سنگی بھی موجود تے پہاڑ تے چڑھے آپ نے فرمایا انج پیر مارا اس کو تو بہت بیٹھ ٹھہر جا سکون کر اپنی جھاتی ہے نہ جھوم فین علی کا نبی و شہید و صدیق و شہید شہیدان فرمایا تیرے اوتے نبی بھی ہے تیرے اوتے شہید بھی ہے تیرے اوتے صدیق بھی ہے بات تینوں کی ہلن دی ضرورت ہے ہن پہاڑ نوں تے زبان ملے ہاں تے پہاڑ آ کے یا رسول اللہ تواڈے آمن دی خوشی ہے آمنا کے تشریف لانے آج ایسا جی کھلتے چہرے بیٹھے ہیں سارے سامنے سبحان اللہ اللہ دی مخلوق دیکھو نا بیٹھی ہے تے حضور دے میلاد دی خوشی کے دے سونے چہرے کھل کھلا اٹھتا
یہ حقیقتاً ایک قلبی مسرت ہوتی ہے، یہ دلی انسان دا ایک اظہار ہوتا ہے جڑا انسان دے چہرے تو فیس ریڈنگ تو پتہ لگتا ہے کہ انسان دے اندر دیاں فیلنگز احساسات کے ہیں، وہ احساسات میں سمجھنا بیٹھا کیونکہ میں تھوڑے نال مخاطب ہاں اور تسا میرے آڈینس سامعین بیٹھے ہو، میں تھوڑے چہرہ تو پڑھ سکتا کہ تانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جمن دی، آپ دے میلاد دی، آپ دی ولادت باسعادت دی کتنی خوشی ہے اور تسا حضور دا ذکر کتنی خوشی نال سن دے بیٹھے